سيدك الحجة بن الحسن العسكري عليه الصلاة والسلام صلوات عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإن حتى تسكنه ورزقته وأن وتمتعه فيها طويلا يا رب محمد وعلى محمد صلی علی محمد وعلى محمد وعجل فرجهم کریم اللہ ذکر پاک دست کا تمام صاحبان رات اور آیا قبول فرما مالک اللہ محمد وعلى محمد دی عزت و عظمت دواستے بانیان دی پرخلوص فیضہ بچھائی قبول فرما یہ چیک کرنے کے مسئلہ ہے لکھا دعا جی ایک دعا ہے سارے مالک دا جلد ظہور ہوئے تاکہ حق اور باطل دا فیصلہ ہوئے التجا مالکاں دی بارگاہ وچ قبول ہو جائے سونی صلوات پڑھو آل محمد دی ذات چینج کر میں کھچاٹ تے مرن دا ویکھے نا بول چھاڑ دوں سمارے میں پروگرام صاحب دا چھاڑ ماں ہاں بول ठीक है मारो आकाश नाल दी जिंदगी होवे कोई गल नहीं ते बोलण वाले बंदे नूं ते हुण पता चल रहा हुंदा है ते साउंड ऑपरेटर होया मारो आकाश सलवात पढ़ो सारे आवाज़ें बोलन امام زمانہ سردار دی جلد آمد ہو سلامتی واسطے بھی صلوات تلاوت کر ذکر پاک دی قبولیت واسطے سارے مل کے باواز بلند صلوات پڑھو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری علی ولی مولا ول نعرہ حیدری یا علی مولا حسینیت سارے بولو حسینیت زندہ باد یزیدیت مرد آباد آل محمد دے تمام دشمنا تے لعنت جڑا نہ کرے اس تے بھی لعنت زبان معطر کرو صلوات دے نال میرے تو بعد میرے بہت زیادہ قابل احترام شخصیت بابا سید صادق حسین شاہ شیرازی ماگو والا لے بابے انہوں کی آلہ زرفی ہے وہ اسا مسکینہ نو بڑا پسند کر دیں داد بھی دین دین دعا بھی دین دین اور سرداران علم ہے تو انہوں بھی پتہ ہے میرے سردار پیر سید مزمل حسین شاہ تے باوی اوراں دا ہک کر رہے میں سرداراں دا شاگرد ہاں اس حیثیت دے نال نوکراں ہی باوی اوراں دے صلوات پڑھو زیادہ دیر سائیں دے درمیان حائل نہ ہوئی اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات سارے پڑھو الحمدللہ والعاقبة للمتقين والجنة للمؤمنين صلاة سارے بڑو عظیم عبادت ہے الصلاة والسلام على سيد الانبياء نبی دی ذات تے
بلند صلات میں پیادا گھر بے کے امانت دار دیویچ دیگر ہو گئی وطن علیہ ہو زیادہ نہیں پڑھنا بند شروع کیتا ہے دعا منگ دا قضا دی تواری میری نوکری قبول فرماوے میں پیادا گھر بے کے امانت دار دیویچ تے کیتا لکھا بین پھر آئے ڈاس کتنا خرچ آئے ہائے و دین اتے و میں کو لکھ دے چانا زہرائے تے روندے کیوں دے ہاتھ کمب گئے اسا جدوں لکھن لگا اللہ وسطہ رکھی تے شاہ بین دی پاک ردائے میں دی لکھ پیشی بی بی بھراد رہ کیا دی بھئیے دربار دی ویرڑا جی میں بچ دی دین بچائے میں ہزار دفعہ پڑھتا ہوں میری نوکری ہے جی بابا ہزار دفعہ پڑھتا ہوں اے تیرے دل دا درد میں پیادا گھر بے کے امانت دور دے ہوئی چھوکا دی تو بس دے ہیان بہن برا تے کی تے لکھا بہن پھر آئے ڈاس کتنا خرچ ہے آئے وہ دین اتے وہ میں کو لکھ دے چنا زہرائے گل اگلی سمجھیں تیروں دے کیوں دے ہاتھ کمب گئے آسا جدوں لکھن لگا تے شاہ بھین دی پاک ردائے میں دی لکھ پیشی دربار دی ویرن جی میں بچ دی دین بچا مکانیاں ہو شبیر سردار ترن دا حکم سن کے اپنے نانے دے راہ دیتے آئین لمبا نہ ہو جاؤں رو رو کیا دے پہننا نو تیرے باؤ تیری امت میں دے کوئی حیاء نہیں کی تھا نبیان دے سردار دی آواز یہ حسین تفصیل دے نال دسا میں دے باؤ دکی میں پہنے کو دیئے شبیر نانے دی قبر نو گلاو کیا دنانا تے دے حسن دے قاتل رل مل کے تے ایک کیتا ہے اور احسان میں کو آدن جلدی آئے وہ چھوڑ مدینہ تین شہر دکر نقصان اللہ علیہ وسلم اللہ علیہ وسلم بابی رنبڑا